تیرے نام تو شروع کیتی گل مولا تے تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے نام تو شروع کیتی گل مولا اے جملے میں پڑھنا مینوں سرور بڑا آندا ہے کیوں اندے اندر میرے مالک دی شان ہے تیرے نام تو شروع کیتی گل مولا تے تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پرائیو ڈاریاں ماریاں نے تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا پاک پتن دے رہنا لیو نبی پاک دے غلاموں مسلمانوں بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اساں کیتیاں کوششاں ساریاں نے تے جنہ مولا تیرا دروازہ چھڑ چھڑیا اونا جیتیاں بازیاں ہاریاں نے تے جڑے رستے تو سنت دی مہکے آوے جڑے رستے تو سنت دی مہکے آوے اسے رستے تے لنگنا چاہیدا اے تے جیڑا سونے نبی دی ادھر ویکھو جیڑا سونے نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا سولی تے ٹنگنا چاہیدا اے تے یارو سنت نبی دے رنگ دے وچ اپنا تن من رنگنا چاہیدا اے او پاویں رس دی دنیا رس جاوے کلے اللہ کولوں منگنا چاہیدا اے کلے اللہ کولوں منگنا چاہیدا اے اللہ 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 میں قربان جاواں مسلمانوں جیڑا اللہ دا منگتا بیٹھے ایک اور ربائی پیش کراں کہ ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا زندگیاں بیت گئی پھر بھی اجالا نہ گیا میں نے ایک بار کہا جھولی میری خالی ہے میں نے ایک بار کہا جھولی میری خالی ہے اتنا میرے اللہ نے دیا مجھ سے سنبھالا نہ گیا او کہہ دیو سبحان اللہ جنہوں اللہ دیندہ پہ اللہ دا دیتا کھان دینے اللہ دیتے بولو سبحان اللہ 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 پھر توڑا ذوق تازہ کراں مولا سجدے چ سارے ہووے تیری حمد و ثنا ہووے مولا سجدے چ سارے ہووے تیری حمد و ثنا ہووے میرے ہونٹاں تے ہر ویلے میرے ہونٹاں تے ہر ویلے بس تیرا غنا ہووے مولا سجدے چ سار ہووے تیری حمد و ثنا ہووے تسی بولو نہ بولو میرا عقیدہ میرا مسلک میں پیش کرن لگیاں نبی گومل ولی گومل سب تیرے سوالی نے او نبی گومل ولی گومل سب تیرے سوالی نے کئی پیرے سے میں بیکے جیڑے بچیاں تو خالی نے اونا راوات چل تُویں جیڑی اللہ دی راہ ہووے کہہ دو سبحان اللہ کہہ دو پھر سبحان اللہ اللہ دی تو
نال پیار نہیں ہے جے پیار ہے تے پھر کہو سبحان اللہ کوئی اتنے لوگ اللہ دی قسمیں کئی کسے دا نعرہ لے کے مریا پھردا ہے کوئی کسے پیچھے مریا پھردا ہے تانوں موت آ جائے اللہ دی توحید تے اور کی چاہیے کہو سبحان اللہ مولا سجدے چ سارے ہووے تیری حمد و ثنا ہووے تے دعا کرن لگا دعا کر ویل گئے میری کے ساتھ سونے دا نصیب ہووے کہو آمین جنہوں ساتھ چاہیے نبی پاک دا کہو آمین دعا کر ویل گئے میری کے ساتھ سونے دا نصیب ہووے اور پانی حوض دا انج پیواں بک سونے دا قریب ہووے تے ہونٹ میرے لگے گومل ہونٹ میرے لگے گومل سونے دی سونی تلی مولا سجدے چ سارے ہووے تیری حمد و ثنا ہووے ذکر خدا کرے ذکر مصطفیٰ نہ کرے میرے ہموم زبان خدا نہ کرے دو جملے انشاءاللہ اس تو بعد میرا کلام ختم ہے میں اللہ دی توفیق نال جتھے بھی مینوں موقع لب دے میں اپنے مسلک نال بے وفائی نہیں کردا اپنے مسلک نو چھڈ کے میں کسے پاسے نہیں جے جاندا صرف اللہ نے اکھاں دی مزوری والا مسئلہ بنایا ہے میں اپنے بختاں تے ناز کرنا ورنہ میرے جیسے کروڑاں اللہ دی قسمیں زمین تے تکے کھاندے پھردے جے مینوں رب نے اس قابل کیتا کہ میں آقا علیہ السلام دی نعت اور اللہ تعالی دی توحید واسطے بلند کردا پھرنا آواز دعا کرو اللہ مینوں ختم نبوت تے شہادت دی موت نصیب فرما دے یار بڑے گناہگار ہیں اللہ دی قسمیں نبی دی ختم نبوت دا ایک مسئلہ اہم مسئلہ بن چکے ہیں دعا فرماؤ اللہ سانو سارے نبی دی ختم نبوت دا دفاع کرن دی توفیق عطا فرمائے دو جملے نبی پاک دی زلفاں دے حوالے نال اس تو بعد میرا کلام ختم ہو جائے گا کہ مشکل سے راستے آسان ہو گئے مشکل سے راستے آسان ہو گئے دشمن یہ دیکھ کر حیران ہو گئے میرے نبی نے دنیا میں رکھا جب قدم پتھر بھی کلمہ پڑھ کر مسلمان ہو گئے پتھر بھی کلمہ پڑھ کر مسلمان ہو گئے سونے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے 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 سونے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے جد بھی میں قرآن دے بر کے کھول دگا جد بھی میں قرآن دے بر کے کھول دگا توجہ جد بھی میں قرآن دے بر کے کھول دگا جد بھی میں قرآن دے ور کے کھول دگا کھول جاندے ہاں کھول جاندے اخوال تیریاں زلفاں دے قیدی حسن جمال تیریاں زلفاں دے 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 سونے شان کمال نے تیریاں آخری جملہ اللہ دی قسمیں حسن و حسین دیاں آقا کیا باتاں تیرے حسین دیاں آقا کیا باتاں کھیڈ دے رہے ادھر کھیڈ دے رہے جو نال نے تیریاں زلفاں دے
قیدی حسن جمال تیریاں زلفاں دے ماشاءاللہ اللہ دی قسم مسکراہٹ آئی ہے چہریاں تے دوبارہ پھر پڑھاں گا مسکرا کے ہنس کے کہنا سبحان اللہ تاکہ مغالطے دور ہو جان وہابی اہل بیت دی شان نہیں بیان کر دے وہابی نبی پاک دی شان نہیں بیان کر دے اے جملہ میں مسلک واسطے پڑھدا پیاں واں توجہ تہاڈی جانا توجہ کریا جے یار اللہ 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 حسن و حسین دیاں آیا کا کیا باتاں حسن و حسین دیاں آیا کا کیا باتاں کھیڈ دے رہے عثمانی صاحب کھیڈ دے رہے جو نال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال تیریاں زلفاں دے دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے میرا کلام مکمل ہویا اگر توڑی اجازت ہوئے تے دو جملے شانے سے آبا دے پڑھ دے وہاں کیوں جی دو جملے صرف انشاءاللہ تین چو 4 منٹ جی شانے سے آبا واسطے اللہ تو نے جزائے خیر عطا فرمائے نبی پاک اللہ تعالیٰ دی حمد پڑھی نبی پاک دی نعت پڑھی اہل بیت دا ذکر ہو گیا اگر میں نبی پاک دے صحابہ دا ذکر نہ کران تے بات مکمل نے میں رات نو نیند نہیں آئے گی انشاءاللہ واللہ میرے دل اندر صحابہ دی صدیق و عمر دی وفا موجود ہے میں او کہنا وہ اہل حدیث ہی نہیں جندے ذل دے وچ صحابہ دا پیار نہیں آئیے میں انشاءاللہ 2 جملیاں دی اجازت لئی 2 تو ود نہیں پڑھاں گا انشاءاللہ توجہ کرنا نبی پاک علیہ السلام دے صحابہ کون صحابہ جنہ دے بارے قرآن بیان کر دے فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم سبحان اللہ اللہ کہندے میں نبی دے صحابہ دا دل دا امتحان لیا کامیاب ہو گئے آئیے حضرات میں کہنا چاہنا سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے سونے تھوڑی جنہوں سمجھ نہیں آ رہی میرے خیال اندر میں آل حدیث دا ضرور پیغام پہنچانا چاہنا کہ سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے ساریاں صحابہ وچوں 4 بڑے سونے نے وہ جنہوں 4 پیارے لگ دینے کہو سبحان اللہ اٹھ جاؤ جلسہ نہ سنیا جائے جنہیں صحابہ واسطے نہیں بولنا خدا دی قسمیں وہ جاندہ کی کرنے جڑی صحابہ واسطے نہیں نکل سکتی ذرا کھچ کے کہو سبحان اللہ سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے اللہ اللہ پہلے مننے آتے بن گیا صدیق اللہ سونے دایو جوڑیا رفیق پہلے مننے آتے بن گیا صدیق اللہ سونے دایو جوڑیا رفیق او غارب تے مزار والے پیار بڑے سونے نے او سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے عمر آیا عمر نو جان دی خدائی ہے عمر آیا عمر نو جان دی خدائی آمینہ دا لال جندہ بنے جوائی ہے آمینہ دا لال جندہ بنے جوائی عمر جرار دے وقار بڑے سونے نے کہہ دیو سبحان اللہ سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے السلام علیکم ورحمۃ اللہ